سبحان اللہ. آؤ میرے سرکار مدینہ دے علامہ میرے لجپال دے کریم آقا جنال پیار کرنے والو رب کعبہ دی قسم جدو میرے مصطفیٰ جے سچے غلام جنہ دنا حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ جدو کافرہ نے کہا آیا صہیب اسی تینو مدینے نہیں جان دیا گے اسی تینو مدینے جان دی اجازت نہیں دیا گے فرمایا کافرو میں نو مدینے جان دیو میں مدینے جانا ہے اپنے لجپال کریم آقا دے قدمہ دے اندر میں مصطفیٰ کریم دے شہر اندر جا کے زندگی گزارنی ہے کافر کہنے لگے صہیب یہ جانا ہے پھر ساڑی شرط ہے ساری زندگی دی کمائی ساڑے حوالے کر دے کہ تو پھر بے شک مدینے چلا جاؤ اور دوستان گرامی قدر پوری توجہ کرنی ایک ایک جملے دی غور کرنا ہے جدو کافرہ نے ایک گل کی دیئے میرے مصطفیٰ دے غلام نے میں سینہ سامنے کر کے فرمایا او کافرو رب کعبہ دی قسم اعتمال دی گل مصطفیٰ دی محبت اندر مال تے بڑی دور دی گل اسی تے جانا بھی قربان کر دینے سبحان اللہ. فرمایا کافرو اے تے تسی مال دا مطالبہ کر رہے ہو جاؤ تسی دولت دا مطالبہ کر رہے ہو جاؤ صحابہ کہنے لگو کافرو اے تے مال دی گل لیکن آقا کریم دے عشق اندر تے آقا کریم دی محبت اندر تے اسی اپنی جانہ دے نظرانے پیش کر دینے آؤ دوستان گرامی قدر جدو سارا مال انہوں دے حوالے کیتا ہے تے خود مدینہ پاک دا سفر روانہ کیتا ہے رب کائنات فرمایا جبرائیل جی رب جلیل کیا حکم ہے فرمایا او جبرائیل میرے یار نو سلام بھی دیا تے قرآن دا پیغام بھی دیا سلام بھی دیا تے قرآن کریم دا پیغام بھی دیا مالک کیڑا پیغام دے کے آؤ فرمایا قرآن کریم دی آیت گنوائیں مالک کیڑی آیت گنوائیں فرمایا آیت گنوائیں وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ رب کعبہ دی قسم ہے اس صحابی دی شان اندر اللہ دا قرآن نازل ہویا ہے میرے سونے رب دا قرآن نازل ہویا ہے تے رب کائنات فرمایا او لوگ جڑی میری رضا دے اندر اپنا سب کچھ قربان کر چھوڑنے مفہوم بیان کر رہے ہیں رب کائنات نے انہاں دا ذکر قرآن نے فرمایا ہے دوستان گرامی قدر او ویکھو دے سینا آج تسی تے میں میلاد منا کے بیٹھے ہیں اساڑے پھاتی پٹھانا والا دی اے میلاد کمیٹی یا رسول اللہ میلاد کمیٹی میں نا جوانانو مبارکباد پیش کراں گا